السلام علیکم جی ساریاں ویراں بھراواں نوں۔ تے اسیں بڑی محبت نال بزرگاں نوں ملن آئے آں، بڑا چاء سی سانوں۔ تے ایہہ جناب مہر ربیل صاحب نیں عمروال توں، نال جناب محمد علی صاحب نیں عمروال توں، نال مہر اکمل صاحب نیں، مہر جنید اے، تے میرا وی ناں جناب مہر شہروز اے۔ اسیں جناب بزرگاں نوں ملن آئے آں۔ اللہ پاک ایہناں نوں لمی زندگی دے۔ مہر شہروز تے عرف شیری۔ جی ہاں، مہر شہروز تے عرف شیری۔ شیری کہ شیری؟ لو جناب، اسیں آہ کوئی چند بول سننے آں بابے ہوراں دے کولوں تے علی کولوں۔ تے علی صاحب جیہڑا محمد علی نعت سناندا۔ محمد علی نعت سناندا تے اسیں جناب محفل دا باقاعدہ آغاز شروع کرنے آں۔ کھلو جا یارا۔ چل۔ رت لنگھ گئی اے، رت لنگھ گئی اے فیر بہاراں دی، رت لنگھ گئی اے فیر بہاراں دی۔ اج چٹھیاں مدینیوں آئیاں نہیں، رت لنگھ گئی اے، او رت لنگھ گئی اے فیر بہاراں دی۔ اساں سنیا اے ہے پک سانوں، او اساں سنیا اے ہے پک سانوں، لجپال تساں جیہا ہور نہیں، لجپال تساں جیہا ہور نہیں۔ تیرے باجھوں سوہنیا محبوبا، تیرے باجھوں سوہنیا محبوبا، کسے مندیاں نال نبھائیاں نہیں، رت لنگھ گئی اے فیر بہاراں دی۔ بے عملیاں کجھ نہیں پلے، او بے عملیاں کجھ نہیں پلے، اک مان تساں دی نسبت دا، اک مان تساں دی نسبت دا۔ حبدار میں تیری آل دا آں، حبدار میں تیری آل دا آں۔ اساں کیتیاں ہور کمائیاں نہیں، رت لنگھ گئی اے فیر بہاراں دی۔ اج چٹھیاں مدینیوں آئیاں نہیں، رت لنگھ گئی اے فیر بہاراں دی۔ ہے الف اکو یاری سچے رب والی، باقی یاریاں سبھے او ہواریاں نیں۔ تے کلمے پاک جیہا نہیں ذکر کوئی، جیہدے وچ حقیقتاں ساریاں نیں۔ او میراں پاک جیہا نہیں پیر کوئی، واہ۔ او میراں پاک جیہا نہیں پیر کوئی، جنہاں ڈبیاں بیڑیاں تاریاں نیں۔ ہو وارث شاہی کوڑا جہان سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ ربا توں نہ کریں تے کرے کیہڑا، میریاں سبھے ضرورتاں پوریاں نوں۔ لوکی ویکھدے عیب گناہ میرے، تے میں ویکھنا رحمتاں تیریاں نوں۔ او جی کرے تے دردیاں ڈوب دینا ایں، جی کرے تے دردیاں ڈوب دینا ایں، بنے لا دینا ڈبیاں بیڑیاں نوں۔ او تینوں تیرے محمد دا واسطہ ای، تینوں تیرے محمد دا واسطہ ای، کج عیب تے غلطیاں میریاں نوں۔ ہو الف اس پریم دے نگر اندر ڈٹھے، او وسدے کوٹھڑی جان والے دیوارے، او عشق تے بیٹھ کے او کرن پوجا۔ واہ علی صاحب، واہ۔ دیوارے عشق تے بیٹھ کے کرن پوجا ڈٹھے، حافظ خاص قرآن والے سولی او سار تے سراں دے بھار لٹکن۔ او سولی سار تے سراں دے او بھار لٹکن ڈٹھے، او یار دا بھیت چھپان والے ہو کچار دے بوٹیا، او عشق پچھے۔ او ہو کچار دے بوٹیا، او عشق پچھے ڈٹھے۔ ولی کمال سدان والے بے ابو دراز، او برج اچا۔ بے ابو دراز، او برج اچا، جتھے عشق والے جھنڈے او جھلدے نی، اس عشق بازار او وپار ڈاڈھا۔ او اس عشق بازار وپار ڈاڈھا، جتھے سودڑے سراں دے او تلدے نی، پھردے کالڑے ماتمی ویس کر کے۔ پھردے کالڑے ماتمی ویس کر کے، عاشق بھور مشتاق جو بھلدے نی، قیدی او عشق دے بوٹیا او لین ترلے۔ قیدی عشق دے بوٹیا لین ترلے، گلوں زلف زنجیر نہ کھلدے نی۔ ملنگ آہندا اے، الف ایس جہان فنا اندر، الف ایس جہان فنا اندر، بڑے بڑے مریلڑے شیر آئے۔ آئے لکھ حکیم لقمان جگ تے، لنگھ گئے نیں اجے نہیں فیر آئے۔ ہاں۔ گھوڑے نفس دے ذکری چال چلن، ملاں مولوی اونج تے ڈھیر آئے۔ جنہاں یار ملنگ منایا نہیں، او ایویں عقل دے گدھے دلیر آئے۔ ہو عشق دسدا جاچ او نجاچیاں نوں، کیویں او رٹھیا یار منائی دا اے۔ اگے او یار دے کر کے منہ کالا۔ ہو اگے یار دے کر کے او منہ کالا، پیا واسطہ حسن دا پائی دا اے۔ مارو مار کے ہڈیاں ای بھن دیندا۔ مار مار کے ہڈیاں ای بھن دیندا، دل پتھر اوس قصائی دا اے۔ علی او آدرا یار نوں تاں پائیے۔ اوئے علی حیدرا یار نوں تاں پائیے، پہلاں اپنا آپ گوائی دا اے، پہلے او اپنا آپ گوائی دا اے۔ ایہہ بابے ہوری لکھدے نیں، مر گیاں، میرا اچا ڈھیر بنایو تے مٹی پایو۔ او جیہڑے راہ توں لنگھدا اے دلبر میرا، اوس راہ دے وچ دفنایو، اوہنوں دس جایو۔ ایہہ کہنا اوہنوں کہندا سی طالب تیرا، قبر میری تے آیو مل جایو۔ او قصور مند عرضاں کردا اے، قصور میرے بخشایو، کرم کمایو۔ رے او رت سریر دی وے سک گئی اے، دھواں نکل گیا میریاں ہڈیاں دا، او کہ یار تے دیویں او دیدار نہیں۔ او کہ او یار تے دیویں او دیدار نہیں، پتہ لگ گیا تیریاں ٹھگیاں دا، میں نے او یار دے نام دے میں چل لیساں۔ میں نے او یار دے نام دے میں چل لیساں، بھار ونڈ لیساں تیریاں پگیاں دا، رحمت واسطہ رب دا میں پا رہی آں۔ رحمت واسطہ رب دا میں پا رہی آں، دارو دس جاویں چوٹاں لگیاں دا، دارو او دس جاویں چوٹاں لگیاں دا۔ ایہہ کتا تیرے دربار دا میں لجپالا۔ کتا تیرے دربار دا لجپالا، میرے گل تیرے پٹے گانیاں نیں۔ اوئے ہو کے کتا میں پھرنا وچ شیراں، تیرے کرم دیاں مہربانیاں نیں۔ سائیاں جدوں دی پھڑی آ بانہہ میری، ہوئیاں دور فتور حیرانیاں نیں۔ توں سردار نوں چا سردار کیتا، صاحبا تیریاں فیض رسانیاں نیں۔ تے کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، کدی گل نوں منیے چپ کر کے۔ او کوئی بتاں نوں ویکھ کے دے گالی، کوئی بتاں نوں منن سبب کر کے۔ تے اسیں سائیاں سچیاں کہن والے، او ملاں وانگ نہیں مننا ڈھب کر کے۔ رب بندے چوں ملدا سردار سائیاں، جے کر بندے نوں جانیے رب کر کے۔ او نکا ای رہندا وچ۔ ہے نا؟ تے توں وی نہیں بولدا۔ آکھو جی شعر۔ ایہہ آکھ شعر۔ ایہہ کسے اونٹھ تائیں طعنہ ماریا اے۔ ہاں۔ کسے اونٹھ تائیں طعنہ ماریا اے، تیری ہر شوخی زوردار پھڑ لئی۔ ہاں۔ او نک چیر کے پا نکیل تینوں، تیری اڑی بندے سمجھدار پھڑ لئی۔ اونٹھ آکھیا توں نہیں رمز سمجھیا، مست ہو میں مست رفتار پھڑ لئی۔ او نک پاٹا سردار تے کی ہویا، شکر اے سائیں نے میری مہار پھڑ لئی۔ ہاں۔ واہ۔ واہ۔ ہاں، شاعری۔ فیر سائیں آہندا، جاگ لا سرہانے جو ددھ رکھن، کدی ہوش وسار نہ ستیاں نیں۔ او سرگی اٹھ کے ریڑکا پاونا اے، ایسے فکر دے وچ پروتیاں نیں۔ جیو۔ ہوندا اوہناں نوں فیر نصیب مکھن، سیجو نال وقت جو اٹھیاں نیں۔ امر من سردار او پار ہوئیاں، بے امریاں کھاندیاں جتیاں نیں۔ واہ جی واہ۔ ایہہ جھڑک دئیں نہ کسے مسکین تائیں، نازک دلاں نوں چیر وی آ جاندے۔ تے جس گلی امیراں دا گزر ہووے، اوس بوہے فقیر وی آ جاندے۔ سدا ہاسے نہیں سجناں نال رہندے، او کدے اکھیوں نیر وی آ جاندے۔ ہون وقت دے چنگے سردار سائیاں، برے وقت اخیر وی آ جاندے۔ ایہہ اج اوہناں دے ای باغ بکاہ کھڑیا اے۔ اج اوہناں دے ای باغ بکاہ کھڑیا اے، کھوہ درد دے جنہاں دے وگدے نیں، اوتھوں خودی دی آواز نہیں آ سکدی، ڈھول عشق دے جتھے پئے وجدے نیں۔ ایہہ اوس اگ توں دوزخ دی اگ ڈردی، طلبگار عاشق جیہڑی اگ دے نیں۔ قصور مند او بلدے نیں وانگ دیوے، دیوے تاں اج قبراں تے بلدے نیں۔ جھوٹے سودے تے جھوٹ خریداریاں نیں۔ اور گاہکی گھٹ جہان وچ سچ دی اے۔ واہ واہ دے بڑے چلا ڈٹھے، سجی جیہدی دکان جگ کچ دی اے۔ واہ۔ واہ۔ تے 24,000 اے جتھے نت فضول خرچی، اصل رقم وی اوس چوں گھٹدی اے۔ قصور مند جد اخیر حساب ہویا تے پلے تیرے فیر کوڈی نہ بچدی۔ واہ۔ ایہہ فے فکر قیاس نہیں بندگی دا، فے فکر قیاس نہیں بندگی دا، سوچاں ہور کولیاں۔ پے گئیاں مسلمان ایمان خرید چلے او، میں تے یار مناوندی رہ گئی آں۔ انانت میں سمجھیا غیر کلمہ بھار کالو بلا دا۔ سہہ گئی آں خانہ یار دا ویکھ ملنگ کعبہ، کیتی لکھ توبہ سجدے پے گئی آں۔ لام لک بیٹھوں وچ قلب کلی۔ واہ۔ او میرا جنگلاں ول دھیان رہیا۔ ڈاکو چور ساں پرلیاں درجیاں دا، میرا بھولڑا عقل ندان رہیا۔ تے قسم رب دی سانبھ کے لٹیا سو، او نہیں وچ مکان سامان رہیا۔ پتہ دس کے مصر ملنگ مینوں، تے آپوں وسدا وچ کنیان رہیا۔ ایہہ کاف کافر ہوئی آں سوہنے یار پچھے، ردی گئی آں دین اسلام وچوں۔ او شام ویہندیاں شام قضا ہو گئی، گئی بھل نماز دھیان وچوں۔ چڑھی شوق شراب دی آن مستی، کہواں کلمہ میں کیہڑی زبان وچوں۔ محمد بوٹیا یار دی ویکھ صورت، او گئیاں سورتاں بھل قرآن وچوں۔ ہاں۔ تے سودا سچ انصاف جے تولنا ای۔ جی۔ او نہ رکھیں پاس کو طمع ترکڑی دا۔ تیرے شوق ایمان دی فصل دی بنی اتے، لوبھ انکار پھردا ای ڈار مکڑی دا۔ تے کھڑا سک جا صدق یقین دی بنی اتے، اوئے ہو جا انج جیویں ڈھانچہ لکڑی دا۔ منگے فضل کوئی کرے نہ مان قصور مندا، او کھیت اجڑ جاندا ای فصل پکڑی دا۔ ایہہ بھلا کانواں تے الوآں نوں خبر کی اے؟ ہاں۔ اوئے تے درد دے وچھڑی کونجدے نیں۔ نہیں، بھلا کانواں تے الوآں خبر کی اے، نالے درد دے وچھڑی کونجدے نیں۔ ایہہ بھلا کانواں تے الوآں نوں خبر کی اے، نالے درد دے وچھڑی کونجدے نیں۔ کٹھے عشق دے یار دی یاد اندر، او رہندے اتھرو درد دے پونجھدے نیں۔ اکھیں ویکھیا اے میں نال داڑھیاں دے، گرد یار دی قبر توں ہونجدے نیں۔ مرن عشق دی موت سردار سائیں، او تاں ناں بقا وچ گونجدے نیں۔ صحبت نیکاں دی رل کے نیک بن گئے۔ اور جنہاں پاک بازاں مت نیک لئی اے، کتا نیک بنیا جنھے صدق سیتی محکم لا دہلیز تے ٹیک لئی اے۔ تے نال ساہ دے ذکر دی مار ورمی، او جنہاں ونجھلی قلب دی چھیک لئی اے، پالا خوف نہیں کوئی سردار انہاں جنہاں اپنی بال کے سیک لئی اے۔ ایہہ میرا پیر کمال سہیلیو نی، کاسے دکھیاں دے جیہڑا بھری جاندا۔ نیکی نہیں کیتی میں وی عمر ساری، پردے پا بدیاں اوہلے کری جاندا۔ ایہہ جان گیا اے نہیں کمان جوگا، اوئے آپے کول لیا کے دھری جاندا۔ آکھاں رب ملنگ تے مار کھاواں، انج رب کردا جیویں کری جاندا۔ شالا خوش وسو ساڈی خیر صلا، درد غم صدقہ اکھیں لائیاں دا۔ اراں موڑ مہار چا خیر ہووی، ویکھیں حال سوال سودائیاں دا۔ تیری یاد کلیجڑے سوڑ پاؤندی، ڈاڈھا وس توں روہ جدائیاں دا۔ سوہنے یار دے بول ملنگ مٹھے، کوڑا ذائقہ گلاں پرائیاں دا۔ ایہہ الف نوں شوق ہویا جدوں ویکھنے دا، او سدیا میم نوں عرش عظیم اتے۔ حرف الف وچوں جدا میم کر کے، عاشق ہو گیا فیر آپ او میم اتے۔ ہاں۔ ایہہ دوواں حرفاں دے وچ نہیں فرق کوئی، مار نظر توں الف تے میم اتے۔ افضل شاہ جے رب نوں ڈھونڈنا ای، او رکھ تقویٰ رسول کریم اتے۔ تے منگل منگیا سی جتھوں میں رانجھا، اوئے اوتھے ہور وی کئی سوالناں نیں۔ ہاں۔ کئی باغ اجاڑ ویران ہوئیاں تے اک بہہ گئیاں وانگوں مالناں نیں۔ کھاری عشق دی چک کے سر اتے، ہوکے دیندیاں وانگ ونگالناں نیں۔ ماری عشق دے بھٹھ وچ چھال جنہاں، پئیاں بلن ملنگ بناں بالناں دے۔ ایہہ الف ایس پریم دے نگر اندر ڈٹھے وسدے کٹھڑی جان والے۔ دوارے عشق دے بیٹھ کے کرن پوجا، ڈٹھے حافظ میں خاص قرآن والے۔ ایہہ سولی سار تے سرے دے بھار لٹکن، ڈٹھے یار دا بھیت چھپان والے۔ ہوک چار دے بوٹیا عشق پچھے، او ڈٹھے ولی کمال سدان والے۔ ہوک، ہوک، ہوک لفظ ہوندا اے نسور نوں آکھدے، نسور ہوندا۔ تے لام لگیاں نوں روندا جگ سارا۔ ہاں۔ کون روندا نال بہانیاں دے؟ بہانیاں دے۔ کیہنوں کھول کے دلاں دے بھیت دساں تے کون سندا درد دیوانیاں دے؟ نا جی، کون نہیں۔ اس یار دی یاری چوں کی نفع، جس ہٹ جانا نال طعنیاں دے۔ طعنیاں دے۔ بردا آکھدا دل نوں صبر دیویں، او کی دوش ای نال بگانیاں دے۔ بگانیاں دے۔ ہر شے اتے قبضہ ذات دا اے، توں قبضے کاہدے جما رہیا ایں؟ ہاں۔ چیز چیز تے کملے ہتھ دھرنا اے، خالی ہتھ جہان توں جا رہیا ایں۔ او قصور وند مینوں انج جاپدے، جان بجھ کے تے دھوکے کھا رہیا ایں۔ ہاں، تریجی لائن چھڈ۔ تریجی لائن چھڈ۔ چلو، بڑی واہ جی واہ، کیا بات ہے، مزہ آ گیا محفل دا۔ سناؤ، سناؤ۔ سناؤ میاں۔ تہانوں آؤندے چوکھے۔ سانوں کوئی نہیں آؤندے، میاں صاحب دے سناؤ کوئی۔ دو تے فیر اسیں۔ ہاں، چلو میاں صاحب۔ ہاں، آ قلب میرے نوں جندرا وجیا، تے کنجی سائیاں ہتھ تیرے۔ نام خدا دا لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے چوگ جنہاں دی موتی ہووے، او تے او نہیں چگدے دانے۔ واہ۔ او نظر جنہاں تے کردے مرشد، او کملے وی ہون سیانے۔ تے پڑھنے دا توں مان نہ کریں، او نہ آکھیں میں پڑھیا۔ او جبار قہار کہاوے، مت روڑھ سٹیں ددھ کڑھیا۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چڑھدی۔ او چادر لیرو لیر محمد، تے جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے دانشمنداں نوں سپ نہیں لڑدا، او اک کھڈوں دو واری۔ مڑ مڑ دھوکھے کھان محمد، تے مت جنہاں دی ماری۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او تے کر کر آون الے۔ اے لگے روگ محمد بخشا، او تے ککھ نہیں چھڈدے پلے۔ تے ٹر گئے یار محبتاں والے، او نالے لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، او ہن جائیے کیہڑے پاسے۔ تے دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا، او پچھ اویس بلال دے کولوں، تے انہاں کیویں یار منایا۔ تے میلے کپڑے صابن تھوڑا، او کچراں مل مل دھوواں۔ داغ سجن دا سینے اندر، تے یاد آوے تے روواں۔ آ پتل دا کدی سونا نہیں بندا، اتے سرما بنن نہ کولے۔ او کانواں دی کی اے قدر محمد، اوئے جتھے بلبل بولے۔ واہ جی واہ۔ آواز تھکیا نہ ہوندا، چلو فیر پورا کوئی تہانوں کر چاہیدا۔